آخر میں سر جو ہن دس آو وا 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 جو وا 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 اور جن جن کار تو نے ٹھیک ٹھیک وہ کریو شروع ہاں لے رہتا کان دے رہے آ رہے چھائیے نے جڑا ڈھگن جو کس تو وٹھن آیا ہو چن بلے مارو دس جڑی بگل چادی قسطوں وٹھن کون آیا ہوں اسی تا واجا پے رکھن آیا ہوں جو رات پہ اسا وچ ٹکی جت کیوں جو رہا ہے یہ کی ہے واجا سورن کے دئی آیا ہوں رگو رسو انن جتن مجا ہار پایو اوار دی گچن میں دا گلے جے بوڑا انن کمن تے لئی پیا ہو اسا جے سورن دی چرچ تے جت پیا چور آیو شکر تھو جو دندے بات لگ ٹھیک ٹھیک چنگا چاچا چنگا ہاں ٹھیک ہے بہرحال میں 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 تلا تھی وندو ہاں گالو دو تو ہاں چاچا ہاں اپن جو پھل دکھا رہا مارا اسان جو چچو چھ تو مدان میں وا وا پر سر کار نہیں ہاں سر بابا کار کو نہیں ہاں ٹھیک ہے چچو چچو ٹھیک ہے ہاں دا دا بدا ہاں سگلا را کیا ہیں اج اس ریڑی کیوں نہ سدی ور پال چرچا سی وجہ نے بالے دانگی ٹھیک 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 ہاں ٹھیک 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 اتنا پتانا دوار اتنا دیکھو برا ہن کڈنے نہ بختا ور دیر کھاجی ائے ہاں ہاں تا تو تنا تو ہاں تا تا کو دا دا پر تا تو ہے مودو ہاں تو آئے تو بابا تو ہاں سب یہ بیٹھائے ہو جیرا رانی باغ میں بھوڑا ہاں